بسم اللہ الرحمن الرحیم ویڈیو دیکھنے والے سارے دوستاں کو السلام علیکم دوستو کیا حال ہے ٹھیک ہے وے خوش ہے وے تکڑے ہے وے اللہ بھاویں خیر ہوے سارے سجنا کنے سارے سنگتیاں کنے سارے دوستاں کنے سارے بھیراواں کنے سارے سجنا کنے اور میرے او سجن میرے سنگتی جڑے کہیں بھی شہر ویندے پن اللہ سونے دی امان ہوے سنگتاں کو مرکا اج سوموار دا جہاڑا تھی گے جویں تہاکو پتہ ہے کہ اج 15 اگست سن 2022 جڑا جو 16 محرم الحرام سن 1444 ہجری تھی گئے ساون موگے سی اور ساون دے جڑے سونے رنگ ہن او بھی سارے موگن ہملے کوئی اداس ہے پریشان ہے کہیں بھی مصیبت ہے چے اللہ سونے دی ذات کنو دعا منگ دوں کہ ان کو کوئی مصیبت نہ ہوئے پریشانی نہ ہوئے ٹینشن نہ ہوئے کھپارا نہ ہوئے بال بلونگڑے دا کیا حال ہے اچھا مارکا اج صحیح سچ میں کو ٹانگا دیکھتے نا ڈاڈی خوشی تھی ہے کہ ایک بزرگ ویندا پہ ٹانگا بھری ویندا بالیں دا بستے رکھی ویندا ہا ایویں او پرانی ساری ریت روایت سا کو نظر آئیے دل خوش تھی گئے ہاں ٹھر گئے اکھیں ٹھر گئن بکیاں ٹھر پین دل کو ڈاڈی خوشی تھی ہے اور کیویں گزرتی پی مارکا زندگی جہاڑے کیویں گزرتے پین ماشاء اللہ جہاڑے ڈاڈے سونے گزرتے پین ہر او جہاڑا جڑا تارے سانگے خوشی گھنتے آوے محبتاں گھنتے آوے پیار گھنتے آوے کوئی مونج نہ ہوئے کوئی اداسی نہ ہوئے کوئی ٹینشن نہ ہوئے کوئی فکر نہ ہوئے کوئی فاقہ نہ ہوئے کوئی کاوڑ تیش تاہ نہ ہوئے جہاڑا او ہوئے جڑا تارے سانگے بھاگ بخت دا ہوئے آدھے نا سے آج بخت اللہ جہاڑا ہا ٹکرے میں بندے تو ہاں کو بخت آلے کوئی ایجا بندہ نہ ٹکرے جنا متھے دا لیکھ ماڑا ہوئے تے او تو ساکو نہ ہے آج پتہ نہیں کہ جا بندہ ٹکرے ہا جو سارے کام پٹھے تھنے پن ایویں گال تھی پی اگر خوشیاں دی گال ہوئے خوشی انسان اپنے جڑے اندر پئی بیٹھا ہوندے ان کو ضرور سی باہر لوکیں دے سامنے نمائش کرن دی ضرورت ہوندی ہے اور ضرور بندہ دکھیں دے کہ تیرے ناں دی چنی سر جو پئی او جچ دی گئی میں نچ دی گئی میرے ڈند ڈند کو کھل ویڑھ گئی کھل پچ دی گئی میں نچ دی گئی اے جی سینے عشق دی چیننگ لگی بھاہ مچ دی گئی میں نچ دی گئی میں کو نچن دا ارشد ڈا نہ ہا دل نچ دی گئی میں نچ دی گئی اگر گال کتی ونجے سارے ہی وسیب دے وے جھومر دی تو سرائی کی جھومر جمرے اسا دے دے ہیں دل ٹھر ویندے اور جرے بندے کو جھومر کھیڈن ڈاہ نہیں آندی اندروں اندروں خوش ضرور تھیا پیا ہوندی ٹھردا ضرور پیا ہوندی اور جھومر کہڑے ویلے ہوندے کہ کہیں بندے دا سکھ دے لوندے دا کوئی بال جاوے پترے تا بال جاوے تو اوندے سانگے سیا دن سے اج ایندی اسا کریں دے پہنسی چھٹی دے اوتے دول وجایا ویندے اور دسیا ویندے کہ واقعی سی اسا خوشی کو سیلیبریٹ کرنے پے سے اگر ہوں تو بعد اگر ہوں بال دی چھوٹی شادی نکی شادی آجی کو ختنہ آدے سے اگر ختنہ کیتا ونجے ہوں موقع تے بھی دول بجایا ویندے جھومریاں کو سڈایا ویندے تاکہ جھومری آتے ہوں دے خوشی کو سی چار چند لامن ول بیا جی نے بال کو چوکھا تھیندے پڑھن ویندے پیا تو ول ہوں دے سانگے بھی جھومری سڈائے ویندن تے کچھ جی نے ہوں میاز بدھیندہ پیا ہوں دے آدھے نا سی جی نے میاز بدھیندے ان کو رتا بوچھن بھی پویندے تے ول میاز ویلے ڈم ڈم تے یہ صرف جھومر ہی ہوندی ہے آواز ہوندی ہے اور اتھا ون کو ون کی دے جھومری ہوندن جڑے سی اپنی جھومر دے وچ دسیں دے پے ہوندن محبت دی سونی سونی عکاسی پے کریں دے ہوندن اے تا تھی گیا ہوں ولے جی ولے انہاں ناواں ہوندے ول جی ولے تہاکو پتہ ہے جاگا شروع تھی وے جاگے دے اتے اتنی جھومر ہوندی ہے کہ پتہ لگ دے جھومر دے جڑے پیڑ لگے پے ہوندن مچ لگے پے ہوندن اے پار اگر دیرا غازی خان دی گال کیتی ونجے دیرا اسماعیل خان دی گال کیتی ونجے راجن پور دی گال کیتی ونجے تو اتھوں دے جڑے وگڈے پگوں والے جھومری ہیں او ڈاڑھے مشہور ہیں اون جھومر کو سن تے اون سر کو سن تے اون دھن کو سر تے جڑا بندہ اپنی ثقافت دے نال اپنے ہی وسبے دے نال محبت کریں دے ہی خطے دے نال اون کو جھومر ضرور باندھی اکثر تساں ولیمے دے اتے دے دیو سو کہ وڈے پگوں والے جھومری ہوندن اپنے ایک مخصوص انداز وچ جھومر پیش کرتے سارے دل کو موہ گھندن اور جھومر اوے ہے کہ اوے جھومراں جاگے دریسے تھیندے ساکوں مارن والے مر گئے اساں اج وی جیندے اساں اپنی خوشی اپنے احتجاج دا جڑا کارنامہ ادا کرن دے سے او جھومر دے ذریعے ہی ہوندے اچھا بھائی گل ہے کہ اگر علاقے دے وچ کوئی چیئرمین بڑ گئے تے سہی تکھے تکھے دول چواو جھومر ہووے اور اون تو بعد کوئی چیئرمین بڑ گئے جھومر ہووے نال ہی سی اگر کوئی ایم پی اے بن گئے جھومر ہووے کوئی ایم این اے بڑھ گئے جھومر ہووے کوئی وزیر بڑھ گئے تو جھومری دا ہون لازمی ہے اگر کوئی مہمان آمدہ پے تو جھومری ضرور ہوئے دول والا ضرور ہووے اور دول والے کو دا معاوضہ نہیں ملتا او چیزاں نہیں ملتی اور اساں اج بھی گال کرنے ہیں کہ اساں اپنے محبت دا پیغام
اج بھی دین دیکھنے ہیں جھومر دے ذریعے اپنی خوشیاں اللہ سی ہر سجن کو نصیب کرے اللہ کرے کہ ہر کہیں کنے یہ خوشیاں ہوئیں اور جھومر ہوئے تاڑی ہوئے رونقاں ہوئیں سجنا دی اج اسا بھی تو ایک اجی جھومر لکھیں دے پیسے بالکل نویں نکور جھومر ہے تہاڈے سنگے جڑے نوجوان سکھ پمدن اپنی روزی روٹی سنگے اپنا ہیلا کرن سنگے اپنے بالاں کو دیون سنگے پیسے او جھومر کھیلتے ہوندن اور جھومری کیویں سی جھومر اپنے فن دا مظاہرہ کرن دے تے دول الا کیویں نغارا وڈ جیندی ادن سی دول پرنے سارے پچھو دول وجوا رتن دول وجا دندا ہوکا دی ویندے کانڈھا دی ویندے اج تہاڈے سنگے سونی جی جھومر گھنتے ہیں جھومر کو انجوائے کرے سو چس چے سو سکو اپنی دعائیں یاد رکھے سو انشاءاللہ کل نویں ویڈیو دے نال مل سو سی سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرے سو ویندے ویندے ایہا گال عشق اللہ سنے دی امان پاکستان زندہ باد پاک فوج پائندہ باد اور سی جھومر دیکھو آپ ہی ٹھہرو دوستاں کو بھی ٹھہرو اے سی تہاڈے سامنے جھومر غور نال دیکھو رحمان رحیم السلام علیکم سارے دوستاں کو بھیراں کو دسن چھو کہ اج اساں گل مار کر میں سارے سرائی کی جھومر دے حوالے نال سنی دی جھومر دے حوالے
پاکستان جی سامین ویڈیو دیکھنے والے سارے دوستاں کو سنے جلے ہیں کہ سارے ایک سونی جی ریت روایت سے سرائیکی جھومر دی اور جھومر دی سونی جی چس چینے بیاوے تے سان سارے ویڈیو دیکھنے والے سارے دوستاں کو سیں اے مرکا اپنے دوستاں کو دسنے جلے ہیں سیں جھومر دے سونے دے رنگ سارے سیں ساری ہی ثقافت دے وچ سارے ہی دوست جتنے بھرا سیں تشریف گھنے ہیں انہاں سارے کو دسنے جلے ہوں کہ سونی جی ساری روایت اے ریت اے جڑی جھومر دی جڑی تو سارے دے سیں اور ای جھومر دی ریت کو تساں سونے طریقے دے نال انجوائے وی کر سکدے وے ڈاڈا چنگا لگا سی اور جت کے اے جھومر نہ ہووے اے گال نہ ہووے او تا گال چھک دی کہنی سونے دے جھومر دے رنگ تساں دے دے پے ہوے کہ میں نچ نچ پگھرو پانی تھئی نچے جے جے رنگ کو چس نہیں آئی میں باہیں مار کے باہیں تے ہنی ہک ہک ونگوں کو چس نہیں آئی میں پیڑ تے دھوڑ اڈار دیتی تھئی خلقت دنگوں کو چس نہیں آئی میں کو نچدا صابر دیکھ کریں نچے سارا جھنگ ان کو چس نہیں جی مارکا میں کو دسو موکل عشق اللہ اللہ سونے دی امان پاکستان زندہ باد پاک فوج پائندہ باد